بسم الله الرحمن الرحيم. اے توجہ جنہ دا ہاتھ کھڑا مار مرادات سیار کی تھی کھڑن اے ہی رے احمد پہلوان کھڑوالا دوجے دا کھڑا کرو سی اے ہی رے جیت جی مسکتا تے کھڑے یہی وے اختر پہلوان گدارا چیمپئن ضلع لیا کشتی نہ لے نہ پاسا کشتی پھاکا میرا موگن ان بار بڑی کشتی آئی سمجھو شاباش شانیا شاباش علیدار لگو میرے بچے لگو میرے شیر شاباش اختر پہلوان لگ دے دی فتح ہے میرے بچے شاباش لگو لگو میرے شیر سجاد تے